کاش میں ایک ستون ہوتا تیری مسجد کا، تیری تقدیس نے مجھ کو بھی نکھارا ہوتا۔ آپ نے دل سے لگایا ہے گنہگاروں کو، آپ ہوتے نہ تو پھر کون ہمارا ہوتا۔ خواب میں آپ کبھی دید کراتے مجھ کو، کاش چمکا میری قسمت کا ستارہ ہوتا۔ میں تو بس آپ کو دن رات صدا دیتا ہوں، آپ نے بھی تو کبھی مجھ کو پکارا ہوتا۔ پایا ہوتا جو تیرا دور ظہیر احمد نے، پایا ہوتا جو تیرا دور ظہیر احمد نے، سارا کچھ اپنا تیرے نام پہ وارا ہوتا۔ الحمدللہ الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب المعجزات وعلی آلہ واصحابہ ذوی الکرامات، اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، صدق اللہ مولانا الکریم القدیم العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بحضور خیر الانام ہدیہ درود و سلام پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ امام اجل، امام عاشقان مصطفیٰ، امام عبد الرزاق صنعانی علیہ الرحمہ دی کتاب المصنف، جلد نمبر 1 صفحہ نمبر 51 اتے اے فرمان مصطفیٰ موجود ہے جڑا پڑھ کے سنان لگا کلیجیاں چ ٹھنڈ پان لگا۔ ان علی بن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی علی صلاة کتب اللہ لہ قیراتا والقیرات مثل احد او کما قال علیہ الصلاة والسلام۔ میرے تے تواڈے سرکار سید ابرار احمد مختار حبیب پروردگار امت دے غمخار 1,24,000 نبیاں دے سردار، کچھ ہی بولیا کرو، صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، لوگو من صلی علیہ صلاةً، میرا جیڑا دیوانہ میری ذات تے ایک مرتبہ درود بھیجے گا، میں ضمانت دینا انج سمجھو کتب اللہ لہو قیراتا، اللہ وہ دے نامہ اعمال اندر ایک قیرات دا ثواب لکھ دے گا۔ صحابہ نے قدم چوم کے عرض کیتا، آقا ایوی نال وضاحت کر دے ہونا کہ قیرات کی چیز ہے۔ حضور مسکرائے فرمایا القیرات مثل احد، تو آنے سمجھ وچ آن والی گل نہیں، بس ایک سمجھو ایک قیرات احد پہاڑ دے برابر ہوتا ہے۔ ایک قیرات احد پہاڑ دے برابر ہوتا ہے۔ حضرات میرے تے تواڈے کریم نبی نے لفظ بولے کتب اللہ لہو، اللہ او دے نامہ اعمال اندر ثواب قیرات درج فرمائے گا۔ حالانکہ لکھن دی ڈیوٹی اللہ دی نہیں، نعوذ باللہ، اللہ ڈیوٹیاں تو پاک ہے۔ ڈیوٹی کنہ دی ہے؟ ساڑھے کندیاں پہ موجود کرامن کاتبین دی۔ اگر اسی کوئی چنگا عمل بفضلہ ہی تعالی انجام دینے وچ کامیاب تے کامران ہونے ہیں، ساڑھے دائیں کندھے تے موجود فرشتہ ساڑھے اس سونے عمل نو ساڑھے نامہ اعمال وچ احاطہ تحریر وچ لے آؤں ہے۔ خدا نہ خواستہ العیاذ باللہ تعالی اگر اسی کوئی برا کام کرنے ہیں، ساڑھے کھبے موڈے تے موجود فرشتہ ساڑھے اس گندے عمل نو ساڑھے نامہ اعمال وچ درج کر دیں دے۔ حضرات لکھن دی ڈیوٹی کرامن کاتبین دی ہے، لیکن
اس مقام پہ سرکار نے فرمایا کتب اللہ لہو قیراتن، گویا میرے نبی دسنا چاہتے نے امتیو نماز پڑھو گے ثواب کرامن کاتبین لکھن گے، حج کرو گے ثواب کرامن کاتبین لکھن گے، زکات دیو گے ثواب کرامن کاتبین لکھن گے، روزہ رکھو گے ثواب کرامن کاتبین لکھن گے، ساری رات سجدیاں وچ گزارو گے ثواب کرامن کاتبین لکھن گے، ساری رات محو قیام ہو کے گزارو گے ثواب کرامن کاتبین لکھن گے، رب رب کرو گے ثواب کرامن کاتبین لکھن گے، اور بھکھیاں نو کھانا کھلاؤ گے ثواب کرامن کاتبین لکھن گے، ننگیاں نو کپڑا پہناؤ گے ثواب کرامن کاتبین لکھن گے، انیاں نو راہ دکھاؤ گے ثواب کرامن کاتبین لکھن گے، پر میں محمد تے درود پہنچاؤ گے تواڈے نامہ اعمال اندر قیرات دا ثواب کرامن کاتبین نہیں آپ رب العالمین لکھے گا۔ پڑھیے الصلاۃ۔ شریف پڑھنا چاہنا ذرا ماحول بناؤ، آواز کو کھولو، لیکن یہ جڑی ٹھک ٹھک آواز بجتی ہے نا یعنی بیس یہ تھوڑی جی کٹ کرو، نرم آواز، طبیعت بھی خراب تو میں زور لان والا خطیب بھی نہیں، اتفاق دی گل ہے، زور لوانا ہے کہ تسی لوانا ہے، ہن بولی آواز ہوئی ہے، مہربانی لو حضرات مل کے حضور دی بارگاہ چ سارے نے ہدیہ محبت پیش کرنے۔ دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے، میں لکھیا دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے، دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے، انج کہنا ہے کہ واقعی مزہ آ جاوے، دید ماہی جے کراوے تے مزہ، دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے، خواب وچ سونا جے آوے تے مزہ آ جاوے، خواب وچ سونا جے آوے تے، سرکار دا فرمان بخاری تے مسلم وچ موجود ہے، عن انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا يتمثل بی او کما قال علیہ الصلاة والسلام، کائنات نے والی نے ارشاد فرمایا لوگوں کس شخص نے مینوں ویکھیا فی المنام خواب دے اندر فقد رآنی، میں ضمانت دینا انہیں میرا ہی دیدار کیتا، کیونکہ فإن الشیطان لا يتمثل بی، شیطان لکھ کوشش کر لوے میرا روپ تار کے کسے نے خواب چاہ سکتا، خواب وچ سونا جے آوے تے مزہ آ جاوے، دید ماہی جے کراوے تے بندہ تیبہ چون جدوں مڑدا کہندا اے، بندہ تیبہ چون، بندہ تیبہ چون جدوں مڑدا کہندا اے، بندہ تیبہ چون جدوں مڑدا کہندا اے، فیل درتے او بلاوے تے مزہ آ جاوے، عید ماہی جے کراوے تے، ہجے اسٹیج دے علماء والنا دیکھو انہوں نے ہجے نہیں بولنا، جدوں میں حدیثہ پڑھنیاں نے پھر انشاءاللہ بولن گے، لب کھولن گے، ہجے شیرہ تے صرف تسی ساتھ دینے ہیں، دید ماہی جے کراوے تے، ساری کہنے مزہ آ جاوے، خواب
خواب وچ سونا جے آوے تے رات معراج دی جنت بھی گل کہندی سی رات معراج دی جنت بھی گل کہندی سی رات معراج دی جنت بھی گل کہندی سی سونا ایک چاہتی جباوے تے دید ماہی جے کراوے تے ایک باری قسم پانی لو یار بولو تے صحیح بھلا کی ہوتا ہے کیڑا پہاڑ ڈگدا ہے سانوں بھی پتہ لگے دید ماہی جے کراوے تے آخری ویلے محمد دی زیارت ہووے آخری ویلے محمد دی زیارت ہووے آخری ویلے محمد دی زیارت ہووے جان قدماں وچ جے جاوے تے مزہ آ جاوے عید ماہی جے کراوے تے قبر وچ سونے نے سنیا اے صحیح رونا اے قبر وچ سونے نے سنیا اے صحیح رونا اے قبر وچ سونے نے سنیا اے صحیح رونا اے نال سینے تے پلاوے تے دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے خواب وچ سونا جے آوے تے علماء و مشایخ اہل سنت قصرہم اللہ تعالی نعت خوانان مصطفیٰ ملی مذہبی سماجی سیاسی شخصیات اہل علاقہ حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہینڈ راجگان ضلع بہاولپور دے اس گاؤں دے رہائشیاں نے اپنے سونے آقا دا سونا میلاد منایا ہے جدے وچ میں تے تسی حاضر ہاں اپنے فاضل دوست مکرمی و محترمی خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد اکبر صاحب دے ایمان دے میں آپ حضرات دی خدمت وچ پیش ہویا ہاں رات دا کافی سارا حصہ بیت چکے ہے اور تساں کافی دیر تو علماء اور ثنا خانان مصطفیٰ نو سماعت کر رہے ہو میں وقت ضائع کیتے بغیر جو عنوان میرے ذمہ لگایا گیا ہے وہ دا آغاز کرنے دا ارادہ رکھنا وا تسی وعدہ کرنا ہے کہ جدوں تک بطور خطیب میں تواڈے سامنے حاضر رہاں تساں اپنی توجہ دے زاویے ادھر ادھر نہیں ہون دینے میرا وعدہ رہا انشاءاللہ فرقہ واریت تو پاک ہو کے حضور دا نوکر بن کے جیڑی وی گل سناواں گا اس گل اتے یا اللہ دے قرآن دی تصدیق دی مہر ہوے گی یا سرکار دی زبان دے فرمان دی تصدیق دی مہر ہوے گی تے عرض میں کرنا ہے
قیامت دے دن جدوں بیٹی ماں دی نہیں ہونی، بیٹا باپ دا نہیں ہونا، یاراں دیاں یاریاں ٹوٹ جانیاں نے، سنگیاں دیاں سنگتاں چھوٹ جانیاں نے، بیوی نے خامد کولوں دور نسنا ہے، خامد نے بیوی کولوں جن چھڑانی۔ حضرات کوئی کسے دا پرسان حال نہیں ہونا۔ اج دی نشست وچ اے ویکھنا ہے کہ اس کڑی گھڑی دے اندر جدوں کہ سورج سوا نیزے تے ہونا ہے، زمین تانبے دی طرح تپ رہی ہونی ہے، جدوں کہ ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے، نفسی نفسی ہر بندے دی زبان تے ہونا ہے، جدوں کہ لوکاں دیاں اکھاں چوں رو رو کے ہنجواں دا پانی مک جانا ہے، لہو دے دریا رواں ہو جانے نے، اس کڑی گھڑی دے اندر میرے تیرے میلاد والے مصطفیٰ آمنہ دے لال دی عزت، شان، آن، بان، عظمت اور توقیر دا کی عالم ہوئے گا۔ اے میرا عنوان ہے۔ لو حضرات گرامی، میں پہلی حدیث پاک جڑی پیش کرنے لگا، جامع الترمذی قدیمی کتب خانہ کراچی، 2 جہازی سائز دیاں جلدہ وچ چھپی ہوئی، جلد نمبر 2 تے صفحہ نمبر 202۔ کوریاں پا کے نہ میرے ول ویکھو، پیار نال ویکھو، لمبا سفر کر کے آیا تے منہ کھولو، اللہ رحمت دے بوئے کھولے گا، مل کے بولیے سبحان اللہ۔ حضرات گرامی توجہ تے انہمام نال پیارے مصطفیٰ کریم علیہ السلام دا پیارا پیارا فرمانے ذیشان اپنی سماعتاں وچ محفوظ کرنا تے محظوظ ہونے تو بغیر اٹھ کے نہ جانا۔ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم انا اول الناس خروجا اذا بعثوا یوم القیامہ او کما قال علیہ السلام۔ ارشاد فرما دینے لوگوں، قیامت دا دن جدوں اذا السماء انفطرت آسمان پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ جدوں ستارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ لوگوں جدوں سمندر ابال دیتے جان گے، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ جدوں قبراں دا نظام گڑبڑ کر دیتا جائے گا، لوگوں جدوں قبراں پھٹن گیا، حضور فرما دینے قبراں وچوں باشندگانے دنیا رنگ باہر آنا شروع ہو جان گے، کالے بھی باہر آن گے، گورے بھی باہر آن گے، عربی بھی باہر آن گے، عجمی بھی باہر آن گے، اچھے بھی باہر آن گے، نیوے بھی باہر آن گے، باڑے بھی باہر آن گے، تگڑے بھی باہر آن گے، شاہ بھی باہر آن گے، گدا بھی باہر آن گے، امیر بھی باہر آن گے، غریب بھی باہر آن گے، خطیب بھی باہر آن گے، ادیب بھی باہر آن گے، چودھری بھی باہر آن گے، ساری دنیا دے لوگ اکٹھے ہون گے۔ میرے نبی فرماندے نے ہر قبر پھٹے گی، پر سب تو پہلا مدینہ شریف دی دھرتی تے موجود میری قبر پر نور کھلے گی، مدینے دی زمین دی آغوش وچوں واللیل والیاں زلفاں دے حامیم کنڈل لہراندا ہویا میں آمنہ دا لال باہر آؤں۔ سچا ہوندہ ہے میں آنکھیں چپ پا کے گلی وچ گل کرن دا دی، بازار وچ گل کرن دا دی، سٹیج تے چڑھ کے گل کرن دا دی، ممبر تے کھلو کے گل کرن دا دی۔ حضرات گرامی لعنت ہوے انہاں لوگاں تے جڑے بے سرو پا گلاں کر کے لوکاں نوں لڑا کے چلے جاندے نے۔ سید ظہیر احمد ہاشمی ہاتھ جوڑ کے تانوں پوچھنا چاہندا ہے، یار مینوں دسو سرکار فرماندے نے سب تو پہلے قبر وچوں میں باہر آواں گا، او جے مر کے مٹی وچ مل گئے نے قبر وچوں باہر کے جا، جے مر کے مٹی وچ مل گئے ہوون پھر قبر وچوں باہر کے جان گے۔ پتہ چلیا میرے نبی مر کے مٹی وچ نہیں ملے، اوے میرے نبی اپنی قبر پر نور دے اندر زندہ تے سلامت نے، روح مع جسد حیات نے۔ میں گل کولو نہیں پیا کردا، سنن ابی داؤد شریف کتاب الصلاۃ باب صلاۃ الجمعہ دے اندر حدیث موجود ہے، سنیو تے سر دھنیو۔ ان اوس بن اوس رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم ان من
افضل ایامکم یوم الجمعہ فیہ خلق آدم علیہ السلام وفیہ قبض وفیہ النفخ وفیہ الساق فاکثروا علی من الصلاة فیہ فإن صلاتکم معروضۃ علی قالوا یا رسول اللہ علیک الصلاة والسلام کیف تعرض صلاتنا علیک وقد علمت یقولون بلیتا قال ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء او کما قال علیہ السلام. حضرات گرامی توجہ دا طالبہ میرے تواڈے کریم نبی نے ارشاد فرمایا لوگو ان من افضل ایامکم یوم الجمعہ اے ہفتے وچ جتنے دن تواڈے تے آ کے گزردے نے ہفتہ آوندا ہے اتوار آوندا ہے پیر شریف آوندا ہے منگل آوندا ہے بدھ آوندا ہے جمعرات آوندی ہے تے جمعہ شریف دا یوم مبارک آوندا ہے فرمایا لوگو یہ دن سارے بنائے تے اللہ نے پر اینا سارے دنوں میں جمعۃ المبارک دا دن افضل جے سرکار نے جمعۃ المبارک دے مبارک یوم کو سید الایام قرار دیتا ہے. راجکاں والے توجہ نال میرا نقطہ سننا میرے نبی فرماتے نے جمعہ دا دن افضل دن نے عرض کیتا آقا کیوں میرے نبی نے ریزن بیان کیتا فرمایا فیہ خلق آدم حضرت آدم علیہ السلام نو اس دن وچ پیدا کیتا گیا تب کہ میں نہیں ماردا گریباناں نو ہاتھ میں نہیں پاندا ادب نال ہاتھ جوڑ کے پوچھاں گا اوے جس دن وچ حضرت آدم پیدا ہون کہ او دن سارے دناں وچ افضل ہو جاندا ہے اوے آدم بھی ہاتھ بن کے مقتدی بن کے مسجد اقصی دے اندر جس سونے مصطفیٰ دے پیچھے مقتدی بن کے کھلوتا ہے جنوں امام منی کھلوتا ہے اس نبیاں دے امام دی ولادت جس رات وچ ہوئی ہوے گی او دا مقام کی ہوے گا. اسے واسطے ساڈے علماء اہل سنت کہندے نے نا کہ دناں وچوں افضل دن جمعہ شریف دا ہے راتاں وچوں رات افضل پیر شریف دی ہے کیونکہ پیر شریف دی رات وچ ساڈے آقا دا میلاد ہویا ہے تائیں تے کہنے انا انوار دیاں پر ساتاں سے ایک دوجے نو کہندیاں راتاں سن انوار دیاں پر ساتاں سے ایک دوجے نو کہندیاں پڑھ دیو نہ کریا کرو سنیوں ایک نہ کریا کرو اکھا روپیہ لا کے آپ محفلہ رکھ دے ہو آپ سارا اہتمام کر دے ہو آپ ایک ڈسٹربینس کریٹ کرنا شروع کر دیں دے ہو یار کی ہو جائے گا ایک گھنٹہ دیو میں نو سرکار دا میلاد چھوڑا کے جاواں گا انوار دیاں پر ساتاں سے ایک دوجے نو کہندیاں انوار دیاں پر ساتاں سے ایک دوجے نو کہندیاں راتاں سن جس رات نو آیا سونا نبی اس رات دیاں کیا باتاں نے بولو جس رات نو آیا سونا نبی اس رات دیاں کیا میرے پیارے نبی تیری ذات دیاں کیا باتاں نے جدوں
شاہ آدم نے ارشاد فرمایا لوگو حضرت آدم نو جمعے دے دن پیدا کیتا گیا وفیہ قبضہ جمعے دے دن ہی حضرت آدم دی روح قبض کی گئی وفیہ نفخہ وفیہ ساقہ فرمایا جمعہ المبارک دے دن نی چکھاڑ سنائی دے گی سور پھونکی جاوے گی جمعے دے دن نی قیامت آوے گی اگلا جملہ سنیو میری ساری تقریر ایک پاسے ایک اللہ جملہ ایک پاسے فرمایا فاکسر علی من الصلاة فیہ صحابہ جدو جمعے دا دن آوے میرے تیرا جرج کے درود پڑھیا کرو بہاول پور والے او توجہ نل گل سننا ذرا ایک پاسے حضور فرمانے نے ملیو جمعے دے دن قیامت آنی ہے نالی فرما رہے نے لوگوں جمعے دے دن میرے تے کثرت نل درود پڑھیا کرو گویا میرے مصطفیٰ کا ارادہ ہے سرکار حکم دینا چاہتے ہیں امتیو ہر جمعے نو آخری دن سمجھ کے ہر جمعے نو قیامت کا دن سمجھ کے میرے تے درود پڑھیا کرو ہو سکتا ہے اسی جمعے قیامت آ جائے ادھروں قیامت آوے ادھروں میرے دیوانے آدیا زبانہ تے محمد دا درود قیامت آوے ادھروں محمد دے دیوانے آدے ہوتا اتے محمد عربی دا درود و سلام ہوئے ادھروں رب کریم دی عدالت لگ جاوے درود و سلام پیش کردیا اللہ دی عدالت وچ پیش ہو جاؤ میرے رب نو تواڈے تے پیار آ جائے اور اگلا جملہ پہاڑ چھوٹے تے جملہ بڑا فرمایا فَإِنَّ صَلَاتَكُمْ مَعْرُودَةٌ عَلَيَّ اے میرے صحابہ تواڈا درود میرے تے پیش کیتا جاتا ہے کئی بندے میرا مار کے کہنے نے سنیو تسی کہنے ہو کہ حضور درود سن لیندے نے جبکہ ابو داؤد شریف دی حدیث دستی ہے سرکار نو درود پیش کیتا جاتا ہے حضور آپ نہیں سن دے میں کہنا فَإِنَّ صَلَاتَكُمْ مَعْرُودَةٌ عَلَيَّ وہ ایدے وچ بھی حضور دی شان ہے کہ تو سمجھ سکے تے سمجھ لے سرکار فرماندے نے لوگوں تواڈا درود میرے تے پیش کیتا جاتا ہے سوال ہے جے مر کے مٹی وچ مل گئے نے درود پیش کنوں کیتا جاتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی علامہ ہاشمی صاحب جے حضور مر کے نعوذ باللہ خاکچ مل گئے نے پھر درود کنوں پیش کیتا جاتا ہے صحابہ نے عرض کیتا کیف تحرد صلاتنا علیکا وقد عرمت بلیتا آقا ہنتے ساڑا درود تھوڑے تے پیش کیتا جاتا ہے لیکن جدو تھوڑا وصال ہو جائے گا منا وزنی مٹی دے تھلے تو سا ڈیرا لگا لاؤ گے آقا قبر وچ چلے جاؤ گے کیا پھر بھی ساڑا درود تو پیش کیتا جاتا رہے گا حضور نے فرمایا ہاں پھر بھی تواڈا درود میرے تے پیش کیتا جاتا رہے گا آقا کیوں کیونکہ بندہ مر کے مٹی وچ چلا جائے کہ مٹی نہیں ہو جاتا حضور مسکرائے فرمایا ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء لوگوں کل قیامت دے دن تک آن والی مخلوق نو میرا پیغام دے دینا بے شک اللہ نے زمین تے نبیاں دے جسمانو کھانا حرام کر چھڑیا ہے حضرات نے گرامی سائن آف انٹیروگیشن لگا کے پوچھنا چاہنا وا اوے جے نبی دے جسم نو مٹی کھا نہیں سکدی نبی دے وجود نو مٹی کیویں کھا سکدی ہے کہ نبی دے وجود نو مٹی کچھ نہیں کر سکدی حضرات پھر ساڈے نبی دی تے شان ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گل صحبہ کہوں تجھے اللہ نے تیرے جسم منور کتاب سے اے جانے جانے تجلا کہوں تجھے تیرے تو وصف ہے بے پناہی سے ہے بری حیران ہوں میرے شاہ میں کیا کہوں تجھے لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء
अंबिया तेरी क्या बात है, रहमत दो जहां एक तेरी जात है, ऐ हबीबे खुदा। जड़ा बोले अल्लाह उन्होंने भी मदीने ले जाए, ते जड़ा ना बोले अल्लाह उन्होंने भी मदीने अगले महीने ले जाए। सरवरे अंबिया ऐ हबीबे खुदा, ऐ मेरे मुस्तफा, ऐ मेरे मुस्तफा। रात बात दूर निकल जाएगी, क़यामत के दिन हुजूर फरमाते ने मैं अपनी कबर विचों बाहर आवांगा। जे कबर च होणगे ते बाहर आणगे ना, जे मर के मिट्टी विचों मिल गए होण ते फिर कबर विचों बाहर आण दा की मकसद है? हज़रात गिरामी आओ, सरकार सब तो पहले कबर चो बाहर जलवागर होंगे। इसी चीज में मेरे नबी ने एक और अंदाज नाल पेश किया। हदीस पाक सुनना चाहते हो तो पढ़ दईए। शेर सुनन आए हो या करबला वालियां दे नाना जान दे फरमान सुनन आए हो? वैसे मैं इंज दी गल करके तो इंज नहीं करना कि मैं शेर सुनावा ही ना, सुनावांगा। मौलाना अब्दुल अजीज चिश्ती मदद गुजरा वाले वो कहते होंगे ने शेर तकरीर चेंज होंगे ने जिवें रोटी नाल सलाद होंदा है। हुण तुहाडे घर कोई प्राहुणा आए, चलो इंज कह लो तुसीं किसी दे घर प्राहुणा बन के चले जाओ ते तुहाडे सामने मेज़बान लिया के कल्ला ही सैलड कट के रख देवे, किधरे मूलियां पईयां होण, किधरे टमाटर ते किधरे प्याज पिया होवे। ऐ उलमाए किराम अल्लाह पाक तुहाडी मुस्कुराहट को सलामत रखे। गल नूं समझ गए ने तां मुस्कुराहट चेहरे ते आ गई है कि तुहाडे सामने कल्ले खीरे टमाटर कट के कोई बंदा रख देवे, नाल दो रोटियां रखियां होण, भावें डाइट ते हो, नहीं समझे, भावें मशक कर रहे हो भुखिया रहण दी, ते भावें मरीज हो ते ऑयल छड्डिया होवे, गोश्त छड्डिया होवे, लेकिन फिर वट बड़ा लगेगा यार मेरी इन्नी कदर नहीं इहदी नज़र च कि किलो गोश्त मंगवा के चाढ़ लैंदा। हज़रात इसी तरह मैं ये अर्ज करना चाहना, जिस तरह कल्ले खीरे टमाटर कट्टे होना तो मेहमान को गुस्सा लगता है, इसी तरह खतीब कल्ले शेर पढ़ के जाए तो तुम भी गुस्सा करया करो कि उन्होंने क्या करो भाई, असा तेनों शेर सुनाने वास्ते नहीं सदया। साडे जीते रहन नाथ खां हर हर पिंड च हर हर महल्ले च 4-4 5-5 नाथ खां, बल्कि उनके एक एक घर में 3-3 भरा नाथ खां। साडे कोल नाथ खां बहुत ने, सुन्नियां दा बच्चा बच्चा हुजूर दा नाथ खां है। डिमांड करिया करो उलमा कोलों, असा तैनूं कुरान सुनने वास्ते सदया है, करबला वालियां दे नाना जान दा फरमान सुन नहीं सदया है। राजी बैठी हो जरा, पढ़िए हदीस पाक, आए हदीस पाक सुना के मैं देख लेना है कि तुहाडा इरादा की है। शेर सुनने वास्ते आए बैठे हो या कि हुजूर दा फरमान सुनने वास्ते आए बैठे हो? बुजुर्गों तुहाडी गल सुन लईए, तुहाडी मुहब्बत नूं सलाम। मैनूं पता लग गया कि तुसीं सरकार दी हदीस सुनना चाहते हो, जरा इन्हां कोलों भी तस्दीक करवा लईए ना, ताकि कल नूं लामा ना देण अलामा अकबर साहब नूं कि भाई जिहड़ा तूं खतीब सदिया सी शेर घट सुना के गया। वैसे आपस की गल है, मैं आप शायर हाँ, शेर तो मेरे अंदरों निकलते हैं, जिन्ने को नहीं सुना सकना। हदीस सुनो, सुनन इब्ने माजा किताब ज़िक्र शफ़ाअ। हज़रात मेरे ते तुहाडे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान, हुजूर ने इरशाद फरमाया अना सय्यिदु वलदी आदम वला फख्र, वफी रिवायतिन अना सय्यिदु वलदी आदम यौमल क़ियामति वला फख्र, वफी रिवायतिन अना सय्यिदु वलदी आदम फिद दुनिया व फिल आखिरा वला फख्र, व अना अव्वलु मन तनशक्कुल अर्दु अनहु यौमल क़ियामति वला फख्र, औ कमा क़ाल अलैहि सलातु व सलाम। तर्जमा समाप्त करियो, इंशाअल्लाह सारी तकरीर में तरन्नुम च करांगा, पर आज तक लफ्ज 2 जुमले सुन लो। हुजूर फरमाते ने अना सय्यिदु वलदी आदम वला फख्र। लोगों मैं फख्र नहीं करता, अपने वाली झाटी मारिए, गरेबानी च मुंह पाइए, साडे तफाखुर, साडे गुरूर, साडे घुमंड, साडे तकब्बुर ते इस्तिकबार दा की आलम है। मुरब्बा जमीन दा होवे ते साडी अड्डी जमीन ते नहीं लगदी। हज़रात किसी चंगे ओहदे से फायद होइए, गड्डी लैंड क्रूजर कोल होवे, प्यो साडा चौधरी होवे, ते आम इंसानां नूं ते असीं इंसान नहीं समझ, अख झुका के गल करो मैं फलाने चौधरी दा मुंडा। लोकां दी इज्जतां नाल खेडण तो लोग हज़रात
کنی نہیں کتراندے، دریج تے گریز کو کم نہیں لیندے، لوکاں دے خون وچ ہولی کھیڈن تو گریز کو کم نہیں لیندے۔ حضرات ایتھے مربع زمین دا ہوئے تے لوکاں دا دماغ خراب ہو جاتا ہے، غرور تھمیا نہیں جاتا۔ پر نبیاں دے سردار فرماتے نے لوگو میں فخر نہیں کردا، میں غرور تے مان نہیں کردا، ناز نہیں کردا، لیکن یہ حقیقت جے آدم دے سارے تیاں پتران دا سردار میں آمینہ دا لالا۔ بلکہ دوسری روایت فرمایا انا سیدو ولد آدم یوم القیامہ ولا فخر، لوگوں میں دیتے افتخار نل نہیں پیا کہندا، انکسار نل پیا کہنا، قیامت دے دن بھی اولاد آدم نسل آدم دا سردار میں ہوا گا۔ تیسری روایت امام اسماعیل اصبہانی دی دلائل وچ موجود ہے، میرے نبی نے قصہ ہی مکا دیتا، فرمایا مکدی گل مکا لو، انا سیدو ولد آدم فی الدنیا وفی الاخرہ ولا فخر، لوگوں میں افتخار نل نہیں انکسار نل پیا کہنا وا، آدم دی ساری اولاد دا سردار ایتھے بھی میں ہوں اوتھے بھی میں ہوں۔ دوسرا جملہ میرے نبی نے بولیا، فرمایا انا اول من تنشق الارض عنہ یوم القیامت ولا فخر، میں ایدے تے افتخار نہیں کردا، ناز نہیں کردا، فخر نہیں کردا، غرور نہیں کردا، لیکن حقیقت جے لوگوں سب تو پہلے قیامت دے دن میری قبر پر نور کھلے گی، میں اپنی قبر وچوں زلفاں لہراندا باہر جلوہ نما ہوواں گا۔ حضرات گرامی ہن میرے تے تواڈے کریم نبی جدوں میدان حشر ول ٹرن لگن گے تے حضور کلے نہیں ٹرن گے، قبر وچوں کلے نہیں نکلن گے، کون نال آوے گا؟ جامع الترمذی کتاب المناقب باب فی مناقب ابی بکر و عمر وچوں حدیث پڑھ کے سناون لگا، سینیاں چ ٹھنڈ پاون لگا۔ عن عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال ان النبی صلی اللہ علیہ وسلم خرج ذات یوم ودخل المسجد معه ابو بکر و عمر رضی اللہ عنہما احدہما عن یمینہ والآخر عن شمالہ وهو آخذ بأیدیہما فقال هكذا نبعث یوم القیامہ او کما قال علیہ السلام۔ مسجد نبوی شریف دے اندر تشریف لے آئے، حضرات گرامی حضور بڑی ٹور نل آئے تے عالم کی وے سجے پاسے تاجدار صداقت وے تے کھبے پاسے تاجدار شہریار عدالت نے۔ نبی پاک علیہ السلام دوواں یارانو نال لے کے آئے، ایک پاسے ابو بکر صدیق، ایک پاسے عمر ابن خطاب، ہوا آخذ بأیدیہما، حضور نے دوواں دے ہاتھ پھڑے ہوئے نے، ایک ہاتھ نال ابو بکر دا ہاتھ پھڑیا ہویا ہے، دوجے ہاتھ نال عمر ابن خطاب دا ہاتھ پھڑیا ہویا ہے۔ حضرات میرے نبی انہاں لوکاں دے ہاتھ پھڑ کے گویا دنیا والیاں نوں دسنا چاہندے نے، لوکو زباناں گٹھ گٹھ لمبیاں نہ کرنا، میرے انہاں یاراں تے انگشت نمائی نہ کرنا، میرے انہاں یاراں تے اعتراض دی انگلی نہ چکنا، دیکھو انہاں دے ہاتھ میں پھڑے نے تے جیدا ہاتھ میں پھڑ لواں جنت وچ وارن تو پہلا چھڈدا نہیں ہے، ہاتھ میں پکڑ لوا جنت وچ جان تو پہلا چھوڑتا نہیں دے، کیونکہ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے انو چھوڑ دے نہیں۔ حضور صحابہ دے مجمع وچ آ کے کھلو گئے، سرکار نے فرمایا صحابہ اس منظر نو اپنی اکھاں وچ سمو لو، درمیان وچ میں ایک پاسے ابو بکر ایک پاسے عمر، فرمایا اس منظر نو یاد رکھنا بھلیو نہ۔ آقا کیوں؟ فرمایا یہ منظر تو ایک باری پھر ویکھنا پینا ہے۔ آقا کدوں؟ فرمایا قیامت دا دن ہوے گا، اسی قبر وچوں اٹھاں گے، پہلے میں اٹھاں گا، میرا یار ابو بکر اٹھے گا، میرا یار عمر اٹھے گا، اسی تنے انجے میدان حشر والے ٹراں گے جس طرح تواڈے سامنے کھلوتے ہوئے آ۔ سرکار میدان
حشر ول تشریف لے آن گے حضرات گرامی تے میدان حشر وچ حضور دے آن دا مقصد بلکہ میدان محشر سجان دا مقصد کی ہے فقط اتنا سبب ہے اعتقاد بس محشر کا فقط اتنا سبب ہے اعتقاد بس محشر کا کہ ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے سرکار میدان حشر ول ٹرن گے ہن جڑے جملے بولن لگا تھوڑیاں دعاواں لین لگا وا حضرات جملے کمال جملے کتاباں چوں چھانٹی کر کے لے کے آیا حضور فرماندے نے فاقصا حلتم من حلل الجنہ جدوں میں میدان حشر وچ آواں گا مینوں ایک جنتی لباس پہنایا جائے گا کیوں حضرات جنتی لباس سرکار نو اس واسطے پہنایا جائے گا کہ سرکار پھب جان نہ او جنت بھی پھبی ہے تے میرے مصطفیٰ دا صدقہ پھبی ہے جنت دیاں نعمتاں سجیاں نے میرے مصطفیٰ دی ذات دے وسیلے نال سجیاں نے پھر تسی کہو گے شاہ جی دس کے جاؤ کہ نبی پاک علیہ السلام نو جنتی سندسی جوڑا کیوں پہنایا جائے گا میں ایدی مثال انج دیواں گا حضور نو لباس جنت پہنایا جائے گا کیونکہ شادی والے دن لاڑا پاویں چن دا ادو تک جنج پھبدی نہیں جدو تک لاڑا عروسی جوڑا نہ پا لوے تسی بھی بول دے ہو یار تسی بھی بول دے ہو سارے رل کے بول دے ہو سرکار میدان حشر وچ آن گے میدان حشر وچ بھی حکومت میرے مصطفیٰ دی ہوے گی کیونکہ حضرات یہ بھی تے عالم ہے نا کہ ہر عالم میرے مصطفیٰ دا صدقہ بڑھے ہے ہر عالم وچ حکومت میرے مصطفیٰ دی ہے ساری کائنات میرے مصطفیٰ دا صدقہ بڑھائی گئی ہے تائیں تے میں لکھے ہے سارا جگ رب نے بڑھایا تیرے واسطے سارا جگ رب نے بڑھایا رضا دیو غلاموں تھوڑی دعا لین لگا میں ایسے 15 منٹوں میں چیک کر لینے کہ بہاول پور دے لوگاں دا ذوق کس عروج تے وے کس حج تے وے سارا جگ رب نے بڑھایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے فرشتے خدم رسول حشم تمام غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں ایان تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے اسادت کل امامت کل سیادت کل عمارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سمک و سمک کا نشان تمہارے لیے شمس و قمر نشان و سحر یہ برگ و شجر یہ باغ و صبر یہ تیغ و سپر اتنا جو کمر یہ حکم روا تمہارے لیے عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب برب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر ملائے قدر میں پستہ خبر نہ جنبہ اسر کے قلب و جگر میں سجدہ گناہ تمہارے لیے نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھولی ازل کی نہاں تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبل پھبل میں دلہن سزا کے محل پہ ایسے منن یہ امن و اما تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی کہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خود کو پھیر لیا
تمہارے لیے سبابو چلے کہ باغ پھلے تو پھول کھلے کہ انہوں پھلے لوا کے تلے فراہمی کھلے رضا کی زبان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی علامہ ہاشمی صاحب تائیں تے پھر کہنا مانا سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا سارا جگ رب نے بنایا تیرے واسطے ایک شے نو سجایا بڑے چنگے لوگ تسی بڑے چنگے لوگ ہر کی عادت ہے نا کہ تھوڑی جی چنگی نہیں تھوڑی جڑا چپ کر کے نا مٹی دے باغیاں طرح مارا لوگ اکھاں نال کوڑی پا کے دیکھدے ہو تے جھومدے ہو نہیں یار یہ نہیں ایکٹیو ہو کے سنیو جاگ کے بولو سارا جگ رب نے بنایا ایک ایک شے نو سجایا ایک ایک شے نو سجایا اگ چوں بچایا سونے رب نے خلیل نے علامہ اشرف علی صاحب تھانوی جان دیو کیڑی جماعت دا بندہ ہے دیوبندی جماعت دا میرا نہیں مارن لگا تانے دین والے چو اسی نہیں اسی تو محبت دے پھول کھلانے والے لوگ ہوں حضرات علامہ اشرف میں ادب کا نام لے رہے ہیں علامہ اشرف علی صاحب تھانوی دیوبندی تبلیغی جماعت دے پیشوا حضرات اور انہاں نے بہت سارے علماء دے استاذ اپنی کتاب نشر الطیب فی ذکر النبی الحبیب وچ لکھ دے نے کہ حضرت آدم دی توبہ قبول ہوئی تھی اس واسطے کہ انہاں دی پشت وچ نور مصطفیٰ سی کہتے ہیں حضرت ابراہیم علیہ السلام اگ وچ محفوظ رہے اس واسطے انہاں دی پشت وچ نور مصطفیٰ سی کہتے ہیں حضرت نوح دے بیڑے نو کنارہ ملیا تے ایک کوئی وجہ ہے انہاں دی پشت وچ محمد دا نور سبحان اللہ سبحان اللہ اگ چوں بچایا سونے رب نے خلیل بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے میرے تے تواڈے کریم نبی میدان حشر وچ آن کے وقت تھوڑا تے گلاں میرے کول بہت زیادہ ہو کس تھج نال کس جاہو جلال نال کس منصب تے کس عزت دے نال سرکار دو عالم علیہ السلام میدان حشر وچ آن کے امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشا پوری المعروف امام حاکم رحمت اللہ تعالی علیہ دی کتاب مجموعہ احادیث امام بخاری تے امام مسلم دی متروکہ احادیث حضرات تے گرامی جڑیاں انہاں دی شرطاں تے پوریاں اتر دیاں سن لیکن اپنی اپنی صحیح وچ درج نہیں کیتیاں امام حاکم نے وہ ساریاں حدیثاں کٹھیاں کر لیاں اس مجموعے دا نام رکھیا المستدرک علی الصحیح ہے میری ذاتی لائبریری وچ جڑی یہ کتاب موجود ہے 5 جلداں وچ چھپی ہوئی ہے دارالکتب العلمیہ بیروت دا چھاپا جلد نمبر 3 صفحہ نمبر 166 میرے مصطفیٰ نے اعلان کیتا تبعث الانبیاء یوم القیامہ علی الدواب لوگوں قیامت دے دن 1,24,000 نبی تے پیغمبر تے رسول جدوں اللہ دے دربار وچ حاضر ہون گے سارے نبی میدان حشر وچ آن گے ہر نبی اپنی اپنی سواری تے سوار ہو کے آئے گا آقا تسی کادے تے سوار ہو کے آؤ گے فرمایا ابعث علی البراق شب معراج جڑا براق مینوں لے کے مسجد حرام تو مسجد اقصی تک گیا سی میں اسے براق تے چڑھ کے میدان حشر وچ آواں گا سبحان اللہ سبحان اللہ میں میدان حشر
وچ آواں گا جنتی لباس امام کستلانی المواہب وچ لکھ دے نے اس جنتی لباس دا رنگ سبز ہوے گا حضور دے گنبد خضرا والا رنگ نبیاں دے سردار نو سبز رنگ دا جنتی جوڑا پہنایا جائے گا مہربانی جناب اللہ تہاڈے ذوق تو سلامت رکھے میں تانوں ویکھ کے خوش ہو رہا حضرات گرامی جنتی سبز رنگ دا جوڑا براق تے سوار ہو کے میدان حشر وچ آمنہ دا لال آوے گا تے کلا نہیں ہوے گا کلیجے تے ہاتھ رکھے کلے نہیں ہون گے سرکار نال کون ہوے گا امام اجل خطیب تبریزی دی کتاب مشکات المصابیح اسلامی کتب خانہ اردو بازار لاہور تو اکو وڈی جہازی سائز دی جلد وچ چھپی ہوئی صفحہ نمبر 546 سیدی کعب الاحبار دا فرمان موجود ہے فرمایا خرج فی 70 الفا من الملائکۃ یزفونہ نبیاں دے شہنشاہ جدوں میدان حشر وچ آن گے تے کلے نہیں ہون گے بابا جی حضور دے نال کون ہوے گا فرمایا سجے کھبے اگے پیچھے 70,000 نوری فرشتیاں دیاں فوجاں ہون گی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت جلسہ جشن عید میلاد النبی 70,000 نوری فرشتیاں دیاں فوجاں حضور دے نال ہون گیاں این راج کان والیو اللہ تانوں سلامت رکھے مینوں داد دتیوں بغیر نہ جائیو اے جملہ سن کے میرا ایمان کہندے کہ دو سبز رنگ دا عروسی لباس سندسی جوڑا پا کے بہشتی لباس پا کے براق تے چڑھ کے حضور 70,000 نوریاں دے جلو تے جھرمٹ دے اندر میدان حشر وچ آن گے انج لگے گا 70,000 نوری فرشتیاں دی جنج آمنہ دا لال لال سبحان اللہ حضرات گرامی جدو حضور نو ویکھا گے تے میں پنجابی مادری زبان وچ ترجمہ کیتا ہے حضور نو ویکھا گے تے ایک دوسرے نو پھر مخاطب کر کے کہاں گے اوے اوتر ویکھ آ گیا سونا مدینے والا آ گیا لو آ گیا سونا مدینے والا آ گیا سونا مدینے سارے بول دیو کچھ نہیں ہوتا آ گیا سونا مدینے والا آ گیا مہربانی اللہ تعالی سلامت تا قیامت رکھے آ گیا سونا مدینے والا آ گیا لو آ گیا سونا والا آ گیا کہ ظلمت نسیانے رحمت مسیانے ظلمت نسیانے رحمت مسیانے ابر کرم ویکھو ہر پاس چھا گیا آ گیا سونا مدینے والا آ گیا لو آ گیا مدینے والا کئی بندے ہجے بھی چپ نے آ گیا انہاں بارے بھی اچھا یقین رکھنا چاہیے اچھا گمان رکھنا چاہیے شاید میرے انہوں دوستان کی یہ عادت ہے کہ وہ موقع تو بعد گلتے عمل کرنے دے آتی ہیں شاید اچھا گمان رکھنا چاہیے سون تو پہلے گھر جا کے ہوئی نعت پڑھ کے سون لیکن اگر ایتھے پڑھو گے تو پھر سیاڑیاں کو سنیے گل ویلے دی تے پھل موسم دا ہن موقع جے مینوں بھی مزہ آ جائے گا آ گیا سونا مدینے کہ ظلمت نسیانے رحمت وسیانے ابر کرم ویکھو ہر پاس چھا گیا آ گیا سونا مدینے والا آ گیا سرکار میدان حشر دے وچ
جان گے حضور نو کیڑی کیڑی عزت دیتی جائے گی. صحیح مسلم شریف میرے نبی نے فرمایا انا اکثر الانبیاء علیہم السلام تبعا یوم القیامہ. لوگوں قیامت دے دن میدان حشر اندر 1,24,000 نبیاں تے رسولاں دیاں امتاں بھی پیش کیتیاں جان گیاں وچ میری امت بھی حاضر ہوے گی. سرکار فرماندے نے اے مینوں اے شرف ملے گا انہاں سارے نبیاں دی امت ایک پاس ہے میری کلے دی امت ایک پاس ہے. 1,24,000 نبیاں دی امتاں نالوں میرے غلام بہت ہے. سبحان اللہ سبحان میری امت بہتی ہوے گی. بلکہ حضرات وقت تھوڑا تے گلاں بہتیاں جامع اور ترمذی باب صفات الجنہ حدیث مصطفیٰ سنو تے موتی چنو تے سر دھڑو. عن ابن بریدہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم اہل الجنت 20 و100 صف 80 منها من هذه الامه و40 من سائر الامم او كما قال علیہ السلام. داد ہن دے میں تے تیری مرضی سن تو پہلے دے دے میں تے میں پھر بھی دعا کراں گا اللہ تیری داد نو قبول کر لے. ترجمہ سنی میرے نبی فرماندے نے فیصلے کر دیتے جان گے اللہ دی طرفوں. جنتیاں نو وقت کر لیا جائے گا جہنمیاں نو وقت کر لیا جائے گا. سرکار فرماندے نے امتیو یہ جڑے جنتی ہون گے انہاں دیاں کل صفاں 120 ہون گیاں 40 من سائر الامم. انہاں سارے جنتیاں وچوں 120 صفاں وچوں حضرت آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک 1,24,000 نبیاں دیاں امتیاں دیاں صفاں کل 40 بنن گیاں. آقا باقی دیاں 80 صفاں فرمایا انہاں 80 صفاں وچ میں محمد دیاں زلفاں دے قیدی کھلوتے. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ خلافت. انہاں 80 صفاں وچ میرے عاشق کھلوتے ہون گے میرے غلام کھلوتے ہون گے. حضرات گرامی بلکہ اگلی حدیث پاک سننا امام اجل امام سلیمان بن احمد الطبرانی رحمت اللہ تعالی علیہ دی کتاب المعجم الاوسط دار الحرمین سودان تو 10 جلداں وچ 10 پارٹس وچ چھپی ہوئی. جلد نمبر 1 صفحہ نمبر 299 جلد نمبر 1 تے صفحہ نمبر 200. جنہاں دی توجہ ہے میں بول دیو جنہاں دی توجہ نہیں ہو چپ کر جاؤ میں انہاں نوں دعوت نہیں دے رہا. جنہاں دی توجہ ہے میں المعجم الاوسط امام طبرانی دی کتاب جلد نمبر 1 تے صفحہ نمبر کتنا بڑی مہربانی کی تانوں یاد ہو گیا جلد نمبر 1 تے صفحہ نمبر. عن عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم ان الجنت حرمت علی الانبیاء علیہم السلام حتی ادخلها والجنت حرمت علی الامم حتی تدخلها امتی او کما قال علیہ السلام. ارشاد فرماتے نے لوگوں حضرت آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ روح اللہ 1,24,000 نبیاں رسولاں تے بھی جنت اس ویلے تک حرام ہوئے گی حتی ادخلہا جدوں تک میں آمنہ دلال جنت دا افتتاح نہ کر دے وا. سبحان اللہ. میں جنت وچ داخل نہ ہو جاواں کسے نبی نو جنت وچ جان دی اجازت نہیں ہوے گی. اگلا جملہ کلیجے تے ہاتھ رکھ کے سنی فرمایا بل جنت حرمت علی الامم حتی تدخلها امتی. لوگو 1,24,000 نبیاں وچوں پاویں کسے نبی دا امتی ہوے پاویں آدم دا امتی ہوے پاویں شیس دا امتی ہوے پاویں ادریس دا امتی ہوے پاویں نوح دا امتی ہوے پاویں ابراہیم دا امتی ہوے پاویں اسماعیل دا امتی ہوے پاویں اسحاق دا امتی ہوے پاویں یعقوب دا امتی ہوے پاویں یوسف دا امتی ہوے پاویں داؤد دا امتی ہوے پاویں سلیمان دا امتی ہوے پاویں شعیب دا امتی ہوے پاویں یونس دا امتی ہوے پاویں
ایوب نبی دا امتی ہوئے پاویں موسیٰ کلیم دا امتی ہوئے پاویں ہارون نبی دا امتی ہوئے پاویں زکریا دا امتی ہوئے پاویں یحییٰ دا امتی ہوئے پاویں مریم دے چند عیسیٰ ابن مریم روح اللہ کلمت اللہ دا امتی ہوئے او تو تک جنت دے در دی تحلیز پار نہیں کر سکتا جدو تک میری ساری امت جنت اچ رونق افروز سبحان اللہ سبحان اللہ رات حضور دا غلام ہونا ایک کوئی چھوٹی جی عزت نہیں تائیں تے میں لکھے رتبہ عالی دا اونچا مقام دا رتبہ عالی دا اونچا رحمہ دی کتاب دلائل النبوہ اس نام دیا بہت سارے مصنفین دیا کتاباں پر میں جڑی گل پڑھن لگا امام ابو نعیم دی دلائل وچ موجود ہے حضرت موسیٰ علیہ السلام جدوں اللہ نے کوہ طور تے الواح تورات عطا فرمائیاں تورات شریف دیا تختیاں اتریاں حضرت موسیٰ علیہ السلام بڑے راضی بڑے خوش کتاب دا مطالعہ کیتا تے عرض کیتا مولا ایس کتاب اندر سونے ربا میں ایک ایسی امت کا ذکر پڑھے ہے کہ جڑے لوگ دنیا وچ سب تو بعد آن گے بہشت وچ سب تو پہلا جان گے سبحان اللہ فرمایا پیارے کلیم ہاں اساں ایسے لوگوں کا ذکر کیتا ہے پر تو کی جانا چاہتا ہے عرض کیتا مولا اے امت مینوں دے دے فرمایا کلیم عزتاں منگ دیواں گے شہرتاں منگ دیواں گے نبوت و رسالت منگ دتی ہے ہر چیز تینوں عطا کران گے کیتی بھی ہے کران گے بھی یہ امت نہیں دینی مولا کیوں فرمایا کیونکہ میم ہے میم دال نبی با کمال رسول بے مثال آمینہ دے لال دے حوالے کر چھڑی آمینہ دے لال دے لڑلا دیتی ہے محمد عربی نو دے چھڑی ہے صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ السلام نے اپنی دستار لائی اللہ دی بارگاہ چ زلفاں بکھیر کے کہنے نے اے مالک مولا پھر اپنے کلیم دی ایک گل من لے مولا جی ایک امت میں تو نہیں دینی پھر اس امت وچ شمار کر کے محمد دا غلام بنا سبحان اللہ تائیں تے کیا ہے نو کہ چنگائے بادشاہ ڈالو غلام ہونا چنگائے بادشاہ ڈالو غلام ہونا چنگائے بادشاہ ڈالو غلام بلکہ سنن ابن ماجہ شریف وچ موجود ہے حضرات حضور دا غلام کہنیا شانہ والا ہے نبی پاک علیہ السلام دی حدیث کی روشنی وچ ایک حقیقت سامنے رکھن لگا امام محمد مہدی جدو دنیا تے تشریف لے آن گے حضرات گرامی ایک دیاڑے نماز دا ویلا ہوئے گا اقامت پڑھ دیتی جائے گی صفا سیدیاں ہو جان گیاں امام محمد مہدی فاطمہ دا شہزادہ علی دا لال نبی دا پتر حضرات گرامی امام مہدی مصلی تے کھلون لگن گے ادھروں عیسیٰ ابن مریم آ جان گے حضرت امام مہدی پہچان لین گے مصلی تو پیچھے ہٹ کے کہن گے روح اللہ مصلی خالی جے آ جاؤ حضرت جناب عیسیٰ روح اللہ خرامہ خرامہ چلدیاں اگے بدن گے ہتھوں پھاڑ کے امام مہدی نو مصلی تے لے آ کے کھڑا کرن گے کہن گے بخدا اے محمد مہدی اے مصلی میرا نہیں محمد دے دو تریڑا سبحان اللہ اسی کھلو مصلی تے امام محمد مہدی مسکرا کے کہیں گے اے پیارے عیسیٰ روح اللہ میں آل نبیاں تو
تسی ڈائریکٹ نبی ہو نبی دیا عزت آلے نبی نالو بہرحال بہتیاں ہوندیاں نے مسلح تے آ جاؤ مسلح تواڈے راستے میں حضرت جناب عیسیٰ روح اللہ امام مہدی دے دوویں کندھیاں دے درمیان ہاتھ رکھن گے کہن گے اے محمد مہدی ہاں ہاں اچھا خونی دوسریاں دی قدر کر دے فاطمہ دیا چنہ اے علی دیا شاہزادیا مصطفیٰ دیا دوتریا بڑی مہربانی مینوں عزت دتی ہو پر میں اج نبی بن کے نہیں آیا تیرے نانے دا غلام سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت علماء اہل سنت چنگائے بادشاہ نالو غلام ہوتا چنگائے بادشاہ نالو غلام ہوتا میرے آقا کریم علیہ السلام نے اور بہت ساری عزتیں دتیاں جان گی نہیں 1 بجے تک تو بہت ٹائم باقی یہ بیٹھے نے تو یہ نہ سمجھو کہ یہ محظوظ ہو رہے ہیں یہ تو انہاں سائیاں دی کرم نوازی ہوتی ہے جدوں تک موڈ ہوئے تسی ہن 1 بجے دا اناؤنس کر دیو تو ایک ایک کر کے انہوں نے ادھروں تشریف لے کے جانا شروع کر دینا نہیں 1 بجے تک بہت زیادہ ٹائم ہے میں چونکہ صحت بھی تھوڑے سامنے میں پرسوں گجرات تقریر کر کے آیا سفر کر کے آیا کل 2 پروگرام ٹوبا ٹیک سنگھ چ سن ہوں تھوڑے کول حاضر ہوں لمبا سفر کرنا ہے تقریباً 15 تو 20 منٹ من لیا کرو گل من لیا کرو میں خطیباں دا پتر ہاں تے نبض شناس خطیب ہاں گل اونی سنانی چاہیے جنی کی محبت نال سامعین سن لے انہاں نے یاد رکھیو عمل دا ارادہ نہ ہوئے تو پاویں ساری رات مولویاں دی تقریراں سنتے رہو کک فائدہ نہیں جے پر جے عمل دا ارادہ ہے تو پھر ایک کو جملہ بھی کام کر جاتا ہے بے شک سبحان اللہ توجہ ہے سب دی حضرات توجہ ہے سب دی بے شک تقریباً 1:45 بجے تک میں محو گفتگو رواں گا ایس عنوان کو جلدی نال مکالمہ پھر غازی ممتاز حسین قادری دی بارگاہ چ لے کے جانا چاہنا ایس عنوان کو ختم کر لئیے حضرات سرکار کو اچیریاں عزتاں دتیاں جان گیاں کیوں جیاں بخاری شریف وچ موجود ہے کتاب ذکر الانبیاء اندر حضور دی خدمت اللہ دی بارگاہ جلالت وچ ایک نبی نو پیش کیتا جائے گا جنہاں دا نام ہے عبد الغفار اور لقب نوح حضرت نوح علیہ السلام کو پیش کیتا جائے گا اللہ تعالیٰ دی رحمت استفسار فرمائے گی کیوں نہیں پھر میری گل سچ سی نا یہ 2 بیلی گئے اچھا چلو کوئی گل نہیں میں ناراض ہو کے نہیں کہہ رہا میری بلا نال پاویں سارے چلے جاؤ بس خوش رہو شاد رہو آباد رہو تے اچھا خطیب جڑا ہوتا ہے نا حضرات سامعین دے ذوق دا خیال تے رکھتا ہے لیکن یہ نہیں فکر کرتا کہ 2 نے 4 نے 100 نے 1000 نے کیونکہ وہ دا مشن یہ ہوتا ہے کہ میں محبت دے پھول کھلا کے جانے نے ایک بھی بندہ میری گل نو سن کے میرا ہم خیال بن گیا رب رسول دا سچا تابعدار بن گیا تے بیڑا پار ہو گیا لہذا میں نے نہیں پرواہ علامہ صاحب نے میں نے بلایا کلے بھی بیٹھے جان تو میں تے تقریر کر کے جانے یہ تو تھوڑی محبت ہے تسی ماشاءاللہ کافی دیر تو بیٹھے ہو اور میں عرض بھی کیتا سی کہ 10 بجے میرا خطاب شروع کروا دے ہو لیکن کوئی ایسی گل نہیں اجتماعی کماں تاخیر ہو جاتی ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے خیر ہوں جلدی جلدی تھوڑی جان چھڑیے میرے خیال ناراض تو نہیں ہو گئے مسکرا کے سبحان اللہ بول دیں اللہ کریم استفسار فرمائے گا پیارے نوح حل بلغتا کیا تسی اپنی قوم نو میرا پیغام رشد و ہدایت پیغام توحید و رسالت پہنچایا سی حضرت نوح علیہ السلام عرض کر کے نعم ای ربی ہاں میرے پالن والیا میں تیرا اپنا پیغام محبت پیغام توحید و رسالت اپنی قوم بل پہنچایا سی اللہ فرمائے گا اے قوم نوح مولا حکم اللہ فرمائے گا حل بلغکم اے ساڑھے پیارے نبی نوح نے تواڈے ول ساڈا پیغام پہنچایا سی قوم دے لوگ مکر جان گے یقولون تے کہن گے لا نہیں ما جاءنا
من نبی جن مولا سواڈے وال تے کوئی نبی آیا ہی نہیں ایدہ دلیری دیکھو حضرات سینہ زوری دیکھو اللہ دے دربار وچ کھلو کے اللہ دے نبی تے تہمت پہ لاؤنے نے جھوٹ دی مولا ساڈے وال تے کوئی نبی آیا ہی نہیں اللہ دا کرم مسکرا کے فرمائے گا پیارے نوح پیغمبر مولا حکم ہوئے اللہ فرمائے گا تو کہنا ہے میں گیا ہوں تیری قوم دے لوگ کہنے نے ساڑھے وال اے نہیں کوئی بھی نبی نہیں آیا اے پیارے نوح ہن تو دس سچا کون ہے حضرت جناب نوح علیہ السلام عرض کرنگے مولا تو عالم الغیب و شہادہ تو جاننا ہے یہ قوم جھوٹ پہ بول دیئے تے میں سچ پہ کہنا ہوا مولا میں ان ول گیا سا ہم تیرا پیغام پہنچایا سی مولا کے جھوٹے نے تو جاننا ہے اللہ دا کرم مسکرا کے فرمائے گا اے پیارے نوح نجی ہاں ہاں اسی جاننے یہ سارے جھوٹے نے تو سچا ہے کیونکہ تو ساڈا نبی ہے ساڈا نبی جھوٹا ہو ہی نہیں سکتا اپنے نبی دی نیچر وچ فطرت وچ سرشتے وچ خوہ وچ عادت وچ جھوٹ دی آمیزش رکھی دی نہیں تو سچائی اسی جاننے ہاں پر اے پیارے نوح نجی اللہ ساڈی عدالت کچھ قوانین نے جج آپے اپنی عدالت دے قانون توڑے گل نہیں پھبدی مولا کی کرا اللہ دا کرم مسکرا کے فرمائے گا کوئی گواہ پیش کر سنی شان مصطفیٰ حضرت نبی کریم ارشاد فرما دے رہے قال نوح محمد و امته حضرت نوح علیہ السلام مسکرا کے کہنے والا کہ میری گواہی لینی ہو محمد کولو لے لے محمد غلامہ کولو لے سبحان اللہ حضرت جناب نوح علیہ السلام دا زمانہ سی نہ اسی موجود سا نہ بظاہر ساڑے نبی موجود سا لیکن حضرات گرامی جناب ابراہیم جناب نوح علیہ السلام کہنے گے سونیا ربا مصطفیٰ غلامان مصطفیٰ کولو میرے سچے ہون دی گواہی لے لے پھر اگلی شانوں عظمت حضور نو میدان محشر وچ عطا کی جائے گی اللہ دا قرآن نقشہ کچھ دے 15واں پارہ سورۃ بنی اسرائیل آیت نمبر 79 عسا ایب عساک ربک مقاما محمودا اللہ فرماتے محبوب پیارے وہ ویلا قریب ہے جدو تیرا سونا رب تینو مقام محمود تے فائز کر دے گا تفسیر ابن عباس اٹھاؤ مقام محمود کی شاعر کیڑا مقام حضرت عبداللہ ابن عباس وہ جنہ واسطے حضور نے دعا منگی اے اللہ میرے اس غلام نو قرآن نل بڑا پیار ہے قرآن دا علم انو عطا کر دے تفسیر قرآن دا علم انو عطا کر دے سید المفسرین عبداللہ ابن عباس فرمانے نے اس مقام دے اتے سرکار نو جلوہ گر کیتا جائے گا اس مقام نو مقام محمود حمد والا مقام تعریف والا مقام تاں کیا جانا ہے کیونکہ حضور جدو اس مقام تے جلوہ فگن ہون گے اللہ دا حکم ہوئے گا اللہ دے حکم دے نال حضرت آدم علیہ السلام تو لگ کے حضور دے میلاد شریف تک ساری مخلوق کے خدا حضور دی نعت پڑھے گی پھر اللہ دے حکم دے نال اللہ دی ساری بقیہ مخلوق حضور دے میلاد تو لگ کے قیامت تک ساری مخلوق کے خدا حضور دی نعت پڑھے گی پھر اچانک اللہ دے کرم دی صدا گونجے گی اللہ فرمائے گا اولین تسی بھی چپ کرو آخرین تسی بھی چپ کرو مولا کیوں اللہ فرمائے گا کیونکہ ہن محمد دا خدا محمد دی نعتاں آپ سنائے گا سبحان اللہ سبحان اللہ حضرات گرامی دوسری روایت میرے نبی نے فرمایا ہی شفاعہ کہ مقام محمود در اصل مقام شفاعت ہے حضرات گرامی کہ سرکار شفاعت کرنگے اپنے غلامان دے امام اجل امام متقی ہند امام منذری علیہ الرحمہ دی کتاب الترغیب والترہیب دی چوتھی جلد صفحہ نمبر 442 ہوتے حدیث موجود ہے ساری حدیث نہیں پڑھتا ٹکڑے پڑھن لگا ہوا حضور فرمانے نے للانبیاء علیہم
السلام منابر من ذهب یوم القیامہ قیامت دا دن ہوے گا اللہ دے نبی جدوں اللہ دے دربار وچ پیش ہون گے اللہ فرماوے گا فرشتیو مولا حکم ہوے میرے نبی آ گئے نے انہاں واسطے سونے دے ممبر بچھا دیو سونے دیاں مسنداں بچھا دتیاں جان گیاں اللہ دے پیارے نبی ارشاد فرماندے نے فیجلسون علیہا سارے نبی اپنی اپنی سونے دی مسند تے ممبر ذہب تے بیٹھ جان گے لیکن لا اجلس علیہ میں اپنے سونے دے ممبر تے نہیں بیٹھا گا صحابہ نے عرض کیتا سونیا جدوں کہ 1,24,000 نبی پیغمبر تے رسول تے مرسل اپنے اپنے نوری تے سونے دے ممبر تے بیٹھ جان گے حضور تسی اپنے ممبر تے کیوں نہیں بیٹھو گے حضور فرماندے نے مخافتنا ان یبعث بی الی الجنت اس واسطے ویبقى امتی من بعدی اس واسطے میں اپنے ممبر تے نہیں بیٹھا گا کہ کدھرے میں اپنے ممبر تے بیٹھ جاواں اللہ دے حکم دے نال حشر دی کاروائی دا آغاز نہ کر دیتا جاوے اللہ مینوں جنت وچ جان دا حکم نہ دے دے تے میرے تو بعد میرے امتی ٹھڈے نہ کھاندے پھریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت حضرات گرامی قیامت دے دن حضور دے بوے تے جانا ہے کہ جان چھٹنی ہے آؤ پھر اجے ہی ارادہ کر لئیے میرا کلام یاد کر لو حضرات گرامی تے سبق پکا لو ایتھے بھی کہنے ہیں اوتھے بھی کمانگے سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے حبیب سونیا سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے سونیا کہ سانو دوزخ دی آگ تو بچا اے رب دے حبیب سونیا سانو کملے چ اپنی لکا اے رب دے سونیا مہماناں نال چنگا سلوک کری دے چنگا سلوک کرو داد بھی دیو مینوں میرے نال مل کے سرکار دی نعت بھی پڑھو فریاد بھی کرو شادو کملی چ اپنی لکا اے رب دے سونیا مان رکھیا سی مان رکھیا سی دنیا چ سونیا سہیر جے گندیاں دتو سینے ماڑیاں نو اج بھی تو لا اے رب دے حبیب سونیا سانو کملی چ اپنی لکا اے رب دے سونیا توجہ تے پیار نال سننا آخری دو حدیثاں پڑھن لگا تقریر نو مکان لگا میرے تے تواڈے کریم نبی اپنے غلاماں نو جامی کوثر پلاندیاں شفاعت دے مجدے سنادیاں پل صراط تو باواں پھڑ کے پار لگاندیاں میزان تے عمل تلواندیاں جہنم حرام کرواندیاں جنت واجب کرواندیاں میرے نبی پھر جنت دے دروازے تے آ جان گے صحیح مسلم شریف عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال النبی صلی اللہ علیہ وسلم آتی باب الجنت یوم القیامت فاستفتح فیقول الخازن من انت فاقول محمد صلی اللہ علیہ وسلم فیقول بک امرت لا افتح لأحد قبلک او کما قال علیہ السلام سبحان اللہ سبحان اللہ عالم
ارشاد فرماتے نے سب تو پہلے جنت دے دروازے تے میں آواں گا. توجہ میرے وال, توجہ میرے وال. انشاءاللہ روح ٹھنڈی کر کے گھر بھیجاں گا, سکون کی نیند آئے گی. حضور دا فرمان سنیو, میرے نبی فرماتے نے جنت دے بوئے تے سب تو پہلے میں پہنچاں گا. فاستفتح, جنت دا دروازہ کھٹکھٹاواں گا. فیقول الخازن, اندروں خازن بہشت دربان در جنت رضوان پوچھے گا من انتا, بوا کھٹکھٹان والیا تو کون ہے؟ سرکار فرماندے نے فاقول محمد, میں کہاں گا اے رضوان دروازہ کھول دے محمد آ گیا. سبحان اللہ, سبحان اللہ. کہاں گا دروازہ جنت کھول دے محمد آ گیا صلی اللہ علیہ وسلم. رضوان بہشت دربان در جنت دروازہ جنت کھولے گا. حضور دے قدم چومے گا تے قدماں وچ ہاتھ جوڑ کے بہ کے عرض کرے گا بکا امرت لا افتح لاحد قبلک. آقا گستاخی نہ سمجھنا, بے ادبی نہ سمجھنا کہ میں دروازہ کھولن تو پہلے اندروں ہی پوچھیا کہ تسی کون تے پھر دروازے دی کنڈی کھولی ہے. آقا میں کی کرتا, میری ڈیوٹی سی, میرا فرض سی, کیونکہ اللہ دا مینوں حکم ہے جدوں تک عبد المطلب دا پوترا عبداللہ دا شہزادہ محمد نہ آ جاوے, جدوں تک آمنہ دا پیارا حلیمہ دا راج دلارا مصطفیٰ نہ آ جاوے, خبردار جنت دا دروازہ کسے اور نہیں کھلنا نہیں چاہے گا. پاک حضرات گرامی, حضور جنت دا افتتاح کرنگے, سب تو پہلے جنت وچ جانگے. جنت دا اعلی رتبہ حضور دے انتظار وچ ہوئے گا. کل کولونی پیا کردا امام ابن ابی شیبہ علیہ الرحمہ دی کتاب الکتاب المصنف فی الاحادیث والآثار, عرف عام وچ اس کتاب نو مصنف ابن ابی شیبہ کیا جاتا ہے. دار التاج کمپنی بیروت دی اس کمپنی نے اس کتاب نو چھاپیا ہے 7 جلداں وچ, جلد نمبر 6 صفحہ نمبر 325. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم صلی علی فإن صلاة علی زکاة لکم واسأل اللہ لی الوسیلہ. قالوا وما الوسیلہ؟ قال اعلی درجة فی الجنہ لا ینالها الا رجل واحد وارجو ان اقول علیہ او کما قال علیہ السلام. سبحان اللہ. سرکار فرماندے نے امتیو جویں باپ اپنے پتراں کولوں دھیاں کولوں کچھ منگ لیندا ہے, جویں استاد محبت نال اپنے عقیدت مند شاگرداں کولوں کچھ منگ لیندا ہے. تسی میرے امتیو, میں تہاڈا رسول ہاں, میں تہاڈے کولوں کچھ منگ لواں. سبحان اللہ. عرض کیتا آقا کیا پیش کریں تم کو, کیا چیز ہماری ہے؟ یہ دل بھی تمہارا ہے, یہ جان بھی تمہاری ہے. عرض کیتا آقا سارا کچھ تہاڈا ہی ہے, جو کہو گے حاضر کر دیواں گے. منگو کی منگنا چاہتے ہو؟ مسکرا کے مصطفیٰ بولے عزتاں تہاڈیاں سلامت رہن, دولتاں تہاڈیاں سلامت رہن, مربے تہاڈے سلامت رہن, مینوں انہاں چوں کچھ نہیں چاہیدا. سونیا پھر کی ڈیمانڈ ہے تہاڈی؟ فرمایا صلو علیہ, بس میرے تے درود بھیجیا کرو. سبحان اللہ. حدیث دا ترجمہ پوری دا سنانا چاہنا, لیکن گل اوتھے ہی آ کے مک جائے گی جنت وچ حضور دا رتبہ کی ہوے گا. پوری حدیث عجیب فیض ہے آقا تیری محبت کا, درود تجھے پہ پڑھ اور خود سمجھ جاؤں. درود تجھے پہ بڑھے اور خود سمجھ جائے. کوئی گل سن لو, انہوں نے ایک بار پھر پڑھو. درود تجھے پہ بڑھے اور خود سمجھ جائے. میرے تے تواڈے کریم نبی نبیاں دے شہنشاہ نبی نے ارشاد فرمایا میرے تے درود بھیجیا کرو. درود بھیج کے واسأل اللہ لی الوسیلہ, اور فخر عاشقاں ہے ممتا, اور فخر عاشقاں ہے ممتا, نہ بھول پائے گی یہ دنیا جسے
کبھی نہ بھول پائے گی یہ دنیا جسے کبھی ایک ایسی داستان ہے نام لے دیو ممتاز قادری دا نام لے دیو سلمان تحصیل کو سچا کہنے والے قیامت کے دن او بھی نال ہون گے اسی ممتاز قادری دے نال ہوواں گے اور او شیطان دے نال ہوے گا ممتاز نبیوں دے سلطان دے نال سبحان اللہ ہم سب کا جانے جا ہے ممتاز ہم سب کا جانا چپ کر کے اعتراف کر لیا تے غازی کو معافی مانگ کے کہہ دیتا ہے میں تے راضی چل رہا ہوں تے تسی بھی راضی ہو جائے اگر دوران خطاب کوئی ایسی گل کیتی ہوئے جس گل نال کسی دی دل آزاری ہوئی ہوئے تو خدا واسطے میں معاف کرنا فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو دعا کر چلے آخر دعوانا ان الحمدللہ جزاک اللہ نبی پاک صاحب صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلیلہ سے